السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. نحمدہ ونصلی علی رسولہ الکریم. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الہکم الہ واحد. سارے احباب، دوست اور نوجوان اور ساڈے بزرگ جو الحمدللہ اج دے اس عظیم پروگرام دے اندر تشریف لے آئے نے، مبارک دے حقدار نے اللہ سبحانہ و تعالی دی ذات نے تساں احباب نو اور سانو قرآن و حدیث دی مجلس دے اندر آن دی توفیق عطا فرمائی، ورنہ بہت ہی وہ لوگ موجود نے کہ جیڑے اس وقت بھی بدکاری دے اڈیاں تے کوئی کتے اور کوئی کتے، لیکن الحمدللہ اللہ دا بے حد شکر ہے کہ اللہ دی ذات نے سانو اپنے دین واسطے پسند فرمایا. مل کے کہہ دیو الحمدللہ، کہہ دیو الحمدللہ. رب کائنات دی ذات نے فرمایا کہ تواڈا الہ، تواڈا داتا، تواڈا حاجت روا، تواڈا مشکل کشا، بگڑیاں بنان والا، بگڑے کم سوارن والا، نفع نقصان دا مالک، عزت ذلت دا مالک صرف ایک ہی اللہ ہے. وہ کیڑا آسمانہ دے اوپر ہے. اس واسطے رب کائنات دی ذات نے دوسرے مقام تے اس طرح اعلان فرمایا. ذرا قرآن دیاں دو چار آیتاں سن لو. رب کائنات دی ذات نے فرمایا هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب عالم الغیب والشہادۃ هو الرحمن الرحیم. هو اللہ الذی لا الہ الا هو الملک القدوس السلام المؤمن المعین العزیز الجبار المتکبر سبحان اللہ اما یشرکون. اللہ کا نام، انہاں دا ترجمہ اللہ کا نام لیتا ہوں سکون قلب ملتا ہے. اللہ کے اس دیوانے کو اللہ کا نام کافی ہے. تپتی ریت پہ لیٹ کر بولے بلال حبشی ہزاروں غم مٹانے کو اللہ کا نام کافی ہے. یہی قرآن کہتا ہے، یہی رحمان کہتا ہے کہ ہر اپنے بیگانے کو اللہ کا نام کافی ہے. محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی نے ارشاد فرمایا، حدیث دے لفظ ذرا توجہ دے نال سننا. نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ تشرک باللہ شیئا وَإِن قُطِعْتَ وَحُرِّقْتَ وَلَا تَتْرُكُ الصَّلَاةَ مَكْتُوبَةً مُتَعَمِّد. نبی علیہ السلام نے فرمایا خبردار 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 اللہ دے نال کسے نو شریک نہ ٹہرائیں. تیرا مالک، تیرا داتا، تیرا حاجت روا تے
مشکل کشا ایکو ہی اللہ ہے او دے نال کسے نو شریک نہ کرے. اور دوسرے نمبر تے فرمایا تینوں وڈ دیتا جائے, تینوں کٹ دیتا جائے, تینوں جلا دیتا جائے, فرضی نماز جان بوجھ کے نہیں چھڑنی. مل کے بولو, فرضی نماز جان بوجھ کے نہیں چھڑنے. اور ایتھے بھی نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دا دوسرا فرمان یاد آیا. آپ فرماندے نے بین العبد و بین الکفر ترک الصلاۃ. مسلمان بندے اور کافر دے درمیان فاصلہ کرنے والی چیز, فرق کرنے والی چیز وہ صرف کی ہے نماز ہے. مل کے بولو کی ہے, وہ صرف نماز ہے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا آؤ پھر ایدا بھی ترجمہ ہوندا جائے جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں. اے نماز والا عمل بڑا پیارا جے جے پڑھیے نا نماز تے نہیں گزارا ہے. ہن چھڈ دے گلا آپس دے وچ لڑن دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں. پنج وقت دا نمازی بن جا بڑا فائدہ ہے. اس رب نو سجدہ کر جس کیتا پیدا ہے. ہن چھڈ دے عادتاں ترک نمازاں کرن دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں. اللہ سانو پنج وقت دا پکا تے سچا نمازی بنائے. قرآن پاک دی آخری آیت ذرا توجہ دے نال سن لینا. رب کائنات دی ذات نے دوسرے مقام تے اس طرح ارشاد فرمایا قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر بیدک الخیر انک علی کل شیء قدیر. اوہی قادر ہے, اوہی قدیر ہے, اوہی غالب تے حکمتاں والی ذات ہے. منگنا کدے کولو, مل کے بولو کدے کولو منگنا ہے, اللہ دے کولو منگنا ہے. آؤ پھر ایدا بھی ترجمہ ہوندا جائے. آج سے اپنی زبان دے اندر شاعر نے بڑی پیاری بات کیتی ہے. او مالک ساریاں بولیاں سنن والا تے سمجھن والا. او سندھی وچ بول یا پنجابی وچ بول, فارسی چ بول یا سریکی چ بول, ہندی وچ بول یا دوابی وچ بول, اردو وچ بول یا سریکی وچ بول, انگریزی وچ بول یا ہندی وچ بول. ساریاں دی اللہ سونا پکار سندا وارو واری نہیں ہوئی کو وار سندا. کہہ دیو ماشاءاللہ. تکبیر. حضرت مولانا عباس سلیمان صاحب روپڑی. او کہندا نہیں جے ٹھہر جو قصور والے ہو تسی پہلا بولو پسرور والے ہو. او کہندا نہیں جے ٹھہر جو سکھر والے ہو تسی پہلا منگو پکھر والے ہو. او کہندا نہیں جے ٹھہر جو قصور والے ہو خاکی ناری چپ بولو دور والے ہو. نہ لین نہ قطار نہ تور تکرار نہ ویلا مخصوص نہ وار اتوار. او ہر ویلے اللہ سونا پکار سندا وارو واری نہیں ہوئی کو وار سندا.